السلام علیکم تو خیال السلام آداد میرے بھائی رجب انہاں دے بھائی برادرز رفقاء کار دی محنت تے خرچ مولا دربار بتول سلام اللہ علیہ حج قبول کرے طہا دا واسطہ یاسین دا واسطہ مزمل دا واسطہ مدثر دا واسطہ حسن اول دا واسطہ حسن آخر دا واسطہ حاضرین مجلس نو 14 معصوم علیہ السلام دا زیارتی بنا اتنی دیر تک موت نہ آئے جتنی دیر تک 14 معصوم علیہ السلام ساڈے تے راضی نہ ہو جاؤ تسی عشق نال صلوات پڑھو میں نوکری شروع کراں بابا تساں بولنا ہے تے میں پڑھنا ہے میں 1400 کلومیٹر دا سفر طے کر کے نوشہر فیروز حیدرآباد تو میں ساں پڑھدا ہویا تواڈے تک پہنچیا تھکاوٹ نہیں تھکا نہیں تھکاوٹ دا نسخہ سنویندا پیا بابا میں ہوش چھلے دا تساں بولنا ہے تے میں پڑھنا لہذا دنیا ہزار جور کرے یا جفا کرے الگر اس کے دل میں جو آئے کیا کرے لیکن نہ بند ہوگی عزادار یہ حسین مہربانی وعدے نہ بند ہوگی عزادار یہ حسین وہ شمع کیا بجھے جس کو روشن خدا بڑی مہربانی میرے پیر دے متعلق وجہ تخلیق کائنات دا فرمان انا مدینہ تو للم والی بابها
میں علم دا شہر علی او دا دروازہ اے النظر علی وجہ علی ابن ابی طالب علی علیہ السلام دا چہرہ ویکھنا عبادت ذکر علی ان عبادت علی امام دا ذکر کرنا عبادت حسن حسین شباب اہل الجنہ ابو ہما حسن حسین نوجوان علی جنر دے سردار ہن گل میں کرنی ہے ملک والا لیو تساں انصاف تساں کرنا ہے بہت بڑی بابے موچھا دی روبائی سنیندا پیا شاہ صاحب عادل عشق مولا علی قضا کر رہے ہیں لوگ بڑی مہربانی عشق مولا علی قضا کر رہے ہیں لوگ جانے کس بات کی نماز ادا کر رہے ہیں لوگ بڑی مہربانی وعدہ جنت جنت میں داخلے کی دعا کر رہے ہیں لوگ بڑی مہربانی اللہ اکبر یا رسول اللہ لہذا اولاد منگنے علی تے علی دے بچیاں دو رزق دے وسعت دی دعا منگنے علی تے علی دی اولاد کولو ہور بزرگ وی گزرن انہاں تو کیوں نہیں منگدے ریٹائر کسٹم ڈائریکٹر سید مطاہر حسین شاہ صاحب نے جواب لکھا سا کیوں نہیں مانگے شاہ صاحب نے کیا ان سے کہیں جن کو سنائی نہیں دیتا کیا ان سے ملے جن کو الہی نہیں دیتا وعدیو ساو فو فضائل میں محمد کے علاوہ ایدر سا کوئی اور دکھائی نہیں دیتا یا علی لہذا پاکستان بناون علی استیدنا محمد علی جنائے انہ دی بھائن فاطمہ انہ دے نال محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے صدقے بنے آئے پنجتن پاک دے صدقے بنے آئے چودہ معصومین علیہ السلام دے صدقے بنے آئے ملک پنج وج کے بارہ منٹاں تے تہاڈا ملک مار دے وجود چایا ہے غلط میں کر گیا تو توجہ نہیں کیتی پنج وج کے بارہ منٹاں تے چودہ اگست آئی پنجتن پاک بارہ امام چودہ معصومین علیہ السلام دے صدقے بنے قائد اعظم جی اچ کیوں گئن تحریر لکھی آئی کوئی جرنائل اے پرچم حوالے کرے سی جوان دے اے جملہ آکھنا بوسی میں تیرے حوالے پرچم کریں دا پیاں سنت پیغمبر دے مطابق جیویں خیبر دے میدان وچ رسول اللہ نے علی امام دے حوالے کیتا تحریر جی اچ کیوں اچ موجود ہے اسلامی فوج دا جرنائل تیرا پیر علی امام آئی تمغہ نشان ادر
اس جوان نو دیتا جاندا ہے جیڑا سینے تے گولی کھا کے اس ملک دی حفاظت کریندا ہے اسلام دی حفاظت کریندا ہے ہن گل میں کرنی ہے ملک والا لیو تساں بولنا ہے تے میں پڑھنا ہے شاہ صاحب آدے نے اللہ اللہ اسلام بے شان حیدر ہر مسلمان کا قبلہ ہے مکان حیدر آج بھی جنگ میں زوز کمال و جرت مرد میدان کو ملتا ہے نشان حیدر بڑی مہربانی میں اپنے مقصد تے آواں لہذا جدہ ڈامی دی راہت تائی علی علیہ السلام دی اولاد جنگلہ چھرول گئی حسین امام سارے خیمیاں لے چکر لاؤ کے آئے نے بی بی رباب دے خیمے قبلہ علی امام دی اولاد جنگلہ چھرول گئی اللہ جانے کہہ جیا مسلمانہ نے سادات نہ ظلم کیتا ہے آج تک دیاں دیاں قبران دیاں دے نال نہیں بنیاں پتران دیاں قبران پتران دے نال نہیں بن سکی ایڈا ظلم ایک سین لاہور آئی ہوئی ایک شام اچ ایک مدینے اچ سیدہ دیاں رول گئی ہیں سکینہ دی قبر دمشقیاج بنی ہوئی ہے پتر رول گئے نلی امام دے امام ٹوڑ دے آئے بی بی رباب دے خیمت آئے سن سو دردان لے بیٹھے ہو اللہ تو انو درد نصیب کرے حسین امام دے سو آئے غم حسین دے کوئی غم نہیں بکھائے لہذا سیدہ دی سکینہ دا آز آئے اممہ اجا بابا نہیں آیا اللہ جانے آج بابا دیر کیوں پیا کر دائے اجا تھوڑی دیر گزری آئی امام نے قدم اندر رکھا ہے سیدہ دی آواز آیا بسم اللہ بابا جلدی آ میں تا تیرے سینے دے سمندی ہے لکاں ہائے ہائے امام دی آواز آئے بچڑا ہوتا ہے مٹیاں تے سمنا ہے ذرا میرے سامنے سمجھو کیویں سن سے سیدہ دی بان گردن دے تلے دے کے لیٹ گئی آواز آئے بچڑا وال کھول جا امام دی آواز ہے رباب تو امیر کر دیے تیریاں دو اولاداں انہاں دوواں نوں نال لے کے پیکے لگی ونج میں فوجاں ہٹیں دا رستہ بنے دا بی بی عرض کر کے آ دیے سردار اگر تواڑیاں بہنی بازار اچ ویسن تا میں وی ویساں ہائے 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 تواڑیاں بینی دربارہ چوائن سن تا میں وائن سن میں وطن تے نہ بیچ ایک لکھ شوی ہزار پیغمبر سلام دی پاک تواڑے سار رکھ دستے تو سب پاک دی لاج رکھنی ہے توحید بچاؤنی ہے رسالت بچاؤنی ہے علی امام دی ولایت بچاؤنی ہے میں حصہ ڈالنا چاہدیاں اسر جانے تک کربلا دا میدان جانے ہائے ہائے سکینہ جانے تشان دا دندان جانے امام نے غیو رکھنا اور لٹھا سیدہ دا میڈے ڈھلے ہوئے باختی چھ ساتھ دی توئی تے توحید دین ایک کنی دے اے حکم نہیں تیڈے حاکم دا اللہ راو سیدی تجویز سیدہ دائے چون سالان دی زہر آئے اے چون سالان دی زہر آئے میرے سینے دا تعویز اندہ خیال رکھیں بازاراں وچ میرے گھر دی قیمتی چیز ہے قبلہ جڑے صبح ہی رسیاں ہو گئی ہیں شمرا کیا دا سجاد پردہ دارن واکھ رسیاں خود بندے
سیاں جرنائل دی بیوی بھیجا سیدہ دی دواز سجاد اسم لون واک میں رسیاں بندے سا سارے پردہ داران دی ات بندین بی بی روباب دی ات بندین جلے سکینہ دی واری آئیے آواز آئے میرے بابے دے ماؤ دے زیور میں مینو پاؤ آئے حسین امام دا سر صندوق اج بند کیتا نے ہر جات کناؤت لگ دی آئی کناؤت دے اندر پردہ دار سم پاؤنے آئے کناؤت دے بارو سجاد دے گرد بچے سم پاؤنے ہک سی پائی رویت کرنے لیا دے ہر جات دیندہ رہیاں ہک بچی ہے سار چین دیئے صندوق دو ڈین دیئے منو جاگ دوے کے سر زمین تے رکھ کے سم پون دیئے وہ دے میں دادا لامنا آستے مسنوی تاورتے کرسی نال ٹیک لا کے سم گیا اے بچی سجاد دے پیران ایک پاس سے اٹھی آواز کر کے آ دیئے سجاد میں بڑی مجیاں دوا کریوں سم گیا ہے منو بابا مل پوے آئے آئے سیدہ دی آئیس آئیس دا ٹوری لے سنگو دے کول آئیے سیدہ دی نے آتھو دا یا نسی پائی جاگ سیدہ دی واپس آئیے آکے مٹی دے بائی گئیے سپائی آدھا ہے پچھو میں ہی دوڑا جلے قریب آواز آئے منو ہاتھ نہ لا میں چھوٹی بطولا صدقہ میں چھوٹی بطولا سیدادی سپہ یاد آئے منو رحم آ گیا ہے بچڑا جڑا صندوق کی سر او دے نال تڈا کریس سیدادی رو پئی رو کے آ دیے میں اجڑی دا بابا ہے آواز ہے جے تینو بابا ملوا دیواں آواز ہے میں تیرے واسطے دعا کریس او دے آ میرے نال سیدادی آہستہ آہستہ ٹریے جلے صندوق دے کول آئیے سپاہی نے صندوق کھولا سر چاون لگا ہے سیدادی نے رک آواز ہے تو سر نہ چاہ تو انو سر چاون دوال نہیں آندا تو سیوں نہ زلفاں چھ ہاتھ پہندے ہو جنو امام الانبیاء چون دے رہے میری دادی زہرہ چون دی رہی ہے سیدادی نے بابے دا سر چاہے آوازا بابا سکینہ رول گئی آئی آوازا بابا جڑا ڈاوین دی رات تو انل وعدہ کیتا ہے میں مٹیاں تے سن دی ودیاں بابا جن کان جلیں دی ودیاں بابا شمر ملو باو جن کان دیند ہے دو چار وین کر سیدادی نے بابے دا سر رکھ چھوڑ ان سیدادی شام دے زندہ آنچ گائے دے شام دیا اڑتا ہونا آواز کر کے آکھنا بی بی سارے بچے ماوندیاں جھولیاں سندے پہن اے بچی زمین تے لیٹی آئی ہے سیدادی دا آواز آوے آمائیاں اے دا پیو نال وعدہ ہے انہیں مٹیاں تے سمنا ہے آیا ہک سی پائی آؤ کیا دے قیدی جیل دے پچھلے پاسے کالے برکی علی مستور دیوار دے نال متھا لاؤ کے رون دی بیٹھی آواز ہے دالے برکی تا تسان کربلا چلوٹ میرے پردے داران دے کے برکی وعدے آؤ میرے نال امام جیل دے پچھلے پاسے آئے کیا ڈٹ کالے برکی علی مستور دیوار نال متھا لاؤ کے رون دی بیٹھی امام نے دادی دا سلام کیتا آواز ہے دادی ہے آواز ہے ہاں سجاد میں ہوں آواز ہے دادی اکبر نو نیدہ لگا آواز ہے میں چھکویں دی رہی ہوں غازی دے بازو کلم تھی ہے آواز ہے میں چھویں دی رہی ہوں قاسم لیلاش دے گھوڑے بج گئے آواز ہے میں چنویں دی رہی ہوں اُرے آ اساں سارے اکٹھے کسرے آئیں یا امام باکر دے دوڑن دواز ہے بابا چار سی پائی آئے ہوئن امام دادی دا سلام کر کے واپس ولن سی پائی آدھائے قیدی تیڈی بھائن باؤں رون دیئے
این واسط اکلی کوٹھی دا حکم مل گیا ہے اکلی کوٹھی دا نام ہے تیرے پیر دا والا ہے میں زامنا میڈی بھائن والنا روسیا امام آئین کیا ڈٹھا ہے پتھر دا سرانا ہے زلف کھلیا ہوئی ہیں امام نے دور صاف کیتی اکھا صاف کیتی ہیں آواز سکینہ تو انو جو انا ہر ویلے نہ رڈی کر آواز عابد بابا ہی میڈا مرے تھے روہ ہمیں میں نا میں منع نہیں بھی کریں دا ملازم یزید تنگ آگئن ایواست اکلی کوٹھی دا حکم مل گیا ہے اکلی کوٹھی دا نام ہے سیدادی ویر ویر کر کے بیرانو گل ہے آواز آن دا ایک لالا میں کون بھین نہ سمجھے تے میں کون سمجھ باؤ کر دی بر دی این وکری قید تُو چن ویرن ہو تیڑی بھین دی دل بھون ڈر دی آواز آن دا پیو ونج زامن میں ڈرون دا تے اتے سمجھ کے لاؤ کر گھر دی میں مول نہ روسا بابے کون ہو میں کو قسم عباس دے سر دی امام نے سکینہ نو نا لے آئے سید ٹور دے آئے نے دلدان نو جلے سارے دلدان دا سید آدھی نے چکر کھا دے جلے آلیا سائن تے دید پئی آواز اے پھپی اممہ ان تک قیامت کو مل سو قبلہ جلے سپائی نے تالا کھولا ہے آواز اے آو کہہ دی تیری بھائن دی منزلے پہلی کوٹھی دوجی کوٹھی تیسری کوٹھی جلے چوتھی کوٹھی آئی امام دا آواز سپائی جی اجازت دے میں بھائن ویت باؤں آواز نہیں اب سپائی آواز کرے گا جلے آئیے ستوی کوٹھی اکیتاں بیراد موڑے آتے آتھ رکھا ہویا ہے دو میں باؤں گل چول آئین آواز نہیں لانا دوسرا بازو جدا کر لگن پہلا بازو گل چولا آواز نہیں لانا او بھین مر ویسیا امام دو زنو ہوک گوڑے ٹیک موچوں کے آدنے سابر پیو دی دیئے سبر کر سبر دنام ہے سیزادی نے بیرا در دامن چھوڑ دیتا فوراں کانڈ جکی تی آواز بانجوے ویر جیوے گزری گزرے سویر بیرا ٹر گیا ہے بتیجہ ٹر گیا ہے ایمیں سید آدھی ٹر دیا ہے دیواراں نواتھلا ہے نظر کوئی نہیں آیا آواز آن دا جیویں پکھی پھر دائے پینج رہ ویچ تے نہیں ٹرٹ دی تار کفس دی ودی نال دیواراں دے ٹکرا مارے یارو دیو حسین وے کس دی ہتھ کڑیاں والیاں بازوں تے میڈا مولا بین کچائی آندھا اے ہتھ کڑیاں والیاں بازوں تے میڈا مولا بین کچائی آندھا اے بہن مدت دے بعد سکی نہ کوہ نال مسافر لائی آندھا اے